جناب آدم جام بادشاہ، رب نے بچی عطا کیتی تے زمین تے زلزلہ آ گیا۔ بادشاہ نجومی سدے کہ ویکھو وجہ کی، زمین تے زلزلہ کیوں آیا؟ نجومی آکھن لگے کہ بادشاہ سلامت، ایہہ بچی بچے تے تیرا بچا نہیں، تینوں ہونیاں دی دس پا دئیے کہ بادشاہ سلامت، ایہہ جوان ہو کے اوہ کم کرے گی کہ تیری پگ نوں داغ لائے گی، بلوچاں مگر خوار ہوئے گی۔ بادشاہ نوں ایس گل دا غصہ آیا، میان چوں تلوار جدا کیتی تے بچی نوں قتل کرن لگا کہ میری بچی بلوچاں مگر۔ وزیر مصدی سارے اکٹھے ہو گئے کہ بادشاہ سلامت، معصوم بچی اے، تے ایہنے گناہ کوئی نہیں کیتا، تے ایہنوں قتل نہ کر۔ بادشاہ نے صندوق بنوایا، اوہدے وچ بچی نوں پا دتا تے پرچہ لکھ دتا کہ میں آدم جام بادشاہ، کہ میری بچی اے تے ایس وجہ توں روڑھ رہیا، جیہڑا ایہنوں پال لے گا اوہ ایہدا وارث اے۔ تے سسی نوں صندوق وچ پا کے تے دریا بردہ کر دتا۔ ہن صندوق دے نال کی حالات ہوندے نیں، جیہڑا کوئی دریا دے وچ کوئی مچھیاں بلاواں نیں۔ مچھ کچھ سنسار تے بن آہندے سٹاں مار کے پٹ بنا دتے۔ دند ماردے دند نہ اڑن کدھرے، کاریگراں نے حد مکا دتی۔ سسی پے گئی وچ صندوق سیدے، کٹھی درد دی حال چلا دتی۔ او پنن خان دی میں امان ربا، پنن خان دی میں امان ربا، جیہدے عشق دریا رڑھا دتی۔ صندوق رڑھدا جاندا پیا۔ اوس شہر دا اتا دھوبی کپڑے دھون واسطے گیا تے ویکھیا تے صندوق رڑھدا آیا پیا، اوہنے کڈھ لیا۔ جس گھڑی باہر کڈھیا، کھولیا تے ویکھیا تے بچی انگوٹھ پئی چنگھے۔ اتا دھوبی جیہڑا بے اولاد سی، اولاد اوہدی کوئی نہیں سی، بڑا خوش ہویا کہ چلو مینوں ایس واری رب نے اولاد دے دتی اے۔ اوہنوں گھر لے گیا، اوہدی پرورش کیتی۔ سسی جوان ہو گئی، لکھایا پڑھایا اوہنوں۔ جدوں جوان ہوئی تے اوہدا ساک منگن آ گئے دھوبی۔ ہن سسی ماں دھوبن نوں پچھدی اے کہ پروہنے جیہڑے نیں کس واسطے آئے نیں اینے اکٹھے ہو کے؟ تے ماں دھوبن نے اوہنوں آکھیا، نی سسیے کر توبہ، اجے وی ویلڑا ای۔ تے تیرے عیب ثواب چھپاں گی میں۔ سارے دھوبیاں دے وچوں ویکھ سوہنا لاڑا تے تینوں چاواں نال ویاں گی میں۔ سسی آکھیا، توں ماں ہوئی او، تینوں کی آکھاں، گلاں نال نہ کالجا چیر میرا۔ شالا دوزخاں دے وچ جائے دھوبی، جیہدے نال بنانی اے سیر میرا۔ ایہہ تھاویں پنوں دی دھوبی دا ناں لے کے سینہ سلیا ای وار کے تیر میرا۔ جیہدے بردیاں دے وچوں اک یوسف پنوں، اوہ بدلے منیر میرا۔ جتھے لگ گئیاں پکی لگ گئیاں، بدل سکدا نہیں ضمیر میرا۔ نی میں ویہندیاں سار مرید ہوئی آں، سبھناں اچیاں چوں اچا پیر میرا۔ تے دھوبیاں نوں آہندی اے، کیہدا ساک پئے دھوبیو منگدے او، کم لوو کجھ شرم حیا کولوں۔ میں تے جمدی نال بلوچ منگی، نہیں تے چل کے پچھ لو وگدے دریا کولوں۔ ہن سسی دی تے ماں دی گفت و شنید سنی اوہناں دھوبیاں نے، تے اوہناں نوں پتہ لگ گیا کہ ساڈی لائق نہیں تے نہ اسی ایہدی لائق۔ تے آدم جام بادشاہ، اوہنوں جا کے آہنے آں، اوہدے اگے تے نہ پنوں دا ناں لے جی۔ ہن سارے اکٹھے ہو کے تے بادشاہ دے دربار پہنچ گئے۔ بادشاہ کچہری لگی، دنیا بیٹھی تے بادشاہ ویکھیا تے اوہنے آکھیا، گل ایہہ وے کہ سارے دھوبی اکٹھے ہو کے آ گئے او، خیر ای اے نا؟ اک دھوبی کھلو کے گل سناندا۔ آہندا، بادشاہ سلامت سن، کہ شالا جگ توں جائے نہ کوئی اوتر، تے ایس گل ورگا ہور سل کوئی نہ۔ اج توں راج تے تاج تے تخت مانے شاہا، بھلکے پچھے تیرے تیری گل کوئی نہ۔ تھاں ونڈ لیندے نال رسیاں دے شریک، ہوندا ذرا دریغ تے سل کوئی نہ۔ بادشاہ سلامت، ساڈا اتا بھائی اے، اوہدے گھر اتنی حسین لڑکی اے کہ ساڈے دھوبیاں دی لائق نہیں۔ اوہ تیری لائق تے توں اوہدی لائق۔ ساک منگ، متے اللہ تینوں جڑ لا دے۔ کیونکہ جس دن توں بچی نوں روڑھے سی، بعد چ اولاد دا منہ نہیں ویکھیا۔ اچھا، اچھا۔ ہن بادشاہ حسن دی تعریف سن کے تے اتے دھوبی نوں خط لکھدا، ساک منگدا۔ کاغذ قلم پھڑ کے آدم جام لکھیا، لے اتیا ہووی سلام میرا۔ سسی دھی دا دے چا ساک مینوں، متے جگ تے رہ جے نام میرا۔ ڈھو ڈھکے ڈھولے مال دولت، ایویں آکھیا جائے نہ خام میرا۔ میں بادشاہ ہاں، میرا زور وی نہیں، عفو عاجزی عزت پیغام میرا۔ بادشاہ نہ سمجھ کے پڑھیں نامہ، سمجھیں لکھدا پیا غلام میرا۔ کنگھیاں کنگال کمینہ، ایہہ گل کسے نہ بھاوے، تے دھی چوڑے دی سید منگے دیو نہ پیر شرماوے۔ کر کے چٹھی شاہی مہر لائی، کھوہ دھوبیا حال تمام میرا۔ از بھنبھور میں نالے شاہ ملکی، عام نام عظمت آدم جام میرا۔ تے اتے دھوبی نوں چٹھی، جدوں قاصد لے گیا تے اتے دھوبی نوں چٹھی ملی۔ ویکھ شاہی مہر اتا پھلیا اے، بڑا خوش ہویا کہ مینوں بادشاہ چٹھی گھلدا۔ ہاں۔ ویکھ شاہی مہر اتا پھلیا اے، چم چم کلیجڑے لان لگا، چھیتی نال چا خط نوں تھلیا اے۔ آہندا، لے نی سسیے لکھ مبارکاں تینوں، تیرے حسن تے بادشاہ جھلیا اے۔ میتھوں منگیا شاہ نے ساک تیرا، بوہا رحمت تے فضل دا کھلیا اے۔ سسی سندیاں پئی پٹاک دھرتی، کیونکہ اوہنوں پتہ سی میرا باپ اے، اوہنے پرچہ صندوق چوں پڑھیا سی۔ سسی سندیاں پئی پٹاک دھرتی، چھم چھم نیر اکھاں وچوں ڈلھیا اے۔ سکی دھی دا پیو اج ساک منگے، اندر ایس ہنیر نے الیا اے۔ لگی بیٹھ کے لکھن جواب عظمت، ہوشا آ جاسن اجے تلیا اے۔ آہندی، قاصدا ایتھے بہہ جا تے چٹھی دا جواب لے جا۔ تے لکھدی اے، آکھے لگ کے کملیاں دھوبیاں دے، ظلم کیتا ای بہت سنگین بابل۔ سسی وچ پنوں، پنوں وچ سسی، جیویں مندری دے وچ نگین بابل۔ واہ۔ لنگ رکھ لئے نیں اوسے سنت تیری، جیہڑی کہ روڑھی آ کے میری دھی اے۔ لنگ رکھ لئے نیں اوسے سنت تیری، نہیں تے کی کی ویکھدے حسین بابل۔ کن کھول تے ہوش تے کر توبہ، دھیاں نال نہ پیو پرنین بابل۔ واہ، واہ، واہ۔ تے تھلے دعا، ماں باپ دے حق اندر دھیاں منگدیاں تے سسی لکھدی اے۔ شالا ودھے پھلے کوڑی ول وانگوں، چنگے ساک بنائے نی بابلا وے۔ ساری عمر نہ ملی نوں ملدیاں ای، رونے ہور چا پائے نی بابلا وے۔ وے کوئی دوست دس غریبنی دا، جتھوں مکھ پرتائے نی بابلا وے۔ جھولی وچ نہ بیٹھ کے لاڈ کیتے، نہ میں ناز دکھائے نی بابلا وے۔ نہ میں نال سہیلیاں پا پینگھاں، چوڑے پا چھنکائے نی بابلا وے۔ وے دس دھی بدوسی نوں روڑھ کے تے کنے پتر کھڈائے نی بابلا وے۔ واہ، واہ، واہ۔ قاصد نوں آکھیا، قاصدا چٹھی دا جواب لے جا، بادشاہ منتظر اے کہ مینوں ساک مل گیا، شاید اللہ میری جڑ لاہ دے، کہ ایہہ نہیں پتہ کہ اگلی وی پٹی جانی اے۔ قاصد چٹھی دا جواب لے گیا۔ جس گھڑی بادشاہ نوں چٹھی ملی تے لفظ آ گئے کیہڑے؟ لنگ رکھ لئے نیں اوسے سنت تیری، کہ جیہڑی روڑھی آ کے میری دھی اے۔ لنگ رکھ لئے نیں اوسے سنت تیری، نہیں تے کی کی ویکھدے حسین بابل۔ کن کھول تے ہوش تے کر توبہ، دھیاں نال نہ پیو پرنین بابل۔ آہندے نیں غش کھا کے ڈگ پیا۔ ہوش آئی، پتہ لگا اوہ تے میری دھی اے۔ اتے دے دروازے تے آیا، اوہنوں مالو مال کر گیا تے اپنی بچی نوں گھر لے گیا۔ جدوں کہ اپنے گھر گئی، بادشاہی لباس پہنیا تے سہیلیاں دے نال اپنے باغ دی سیر واسطے جاندی اے۔ جدوں گئی باغے تے ویکھیا تے جیہڑی دیوار سی نا باغ دی، تے اوہدے نال بڑے بادشاہ شہزادیاں دیاں تصویراں لگیاں۔ تے اوہناں تصویراں وچ اوہ وی تصویر کہ جیہنوں خواب وچ ویکھیا، خان پنل دی تصویر۔ تے ساریاں تصویراں ویہندی اے تے بڑی خوش ہوندی اے۔ تے جس گھڑی آئی نا خان پنل دی تصویر، تے سسی نے سجدہ کر دتا۔ اک آہندا جی تصویر نوں سجدہ کر دتا، سسی تے کافر ہو گئی۔ اوہناں آکھیا ٹھیک اے، سجدہ سوائے اللہ دی ذات توں ہور کسے نوں نہیں۔ جیہڑا ذات توں بغیر سجدہ کردا اے، اوہ لعنتی اے، اوہ جاہل اے، منکر اے، مشرک اے، جیہڑا ذات توں بغیر سجدہ کرے۔ تے جیہنوں ذات نظر آ گئی اے، فیر جی کر دینا چاہیدا۔ سسی دا تصویر وچ دھیان اے تے آہندی، آؤ تہانوں میں دساں سجدہ کیوں کیتا۔ پانی چھنے وچوں کاں پیتا تے ایہدے وچ رب دسیا، ایہنوں سجدہ میں تاں کیتا۔ ہن سہیلیاں آہندیاں نیں، ایہہ وی تیرے ایتھے پتناں تے آؤندے نیں تے ایہناں دا وی دل نہیں کردا جان دا۔ ہن پتناں تے جا کے تے آوازاں ماردی۔ آ وے راہ مل بیٹھی تیرے پتناں دے، باغاں جھب دے موڑ مکرانیاں وے۔ تاراں کھچ وجود دے ساردیاں، پھیر پھیر پئی جھاتیاں پانیاں وے۔ کدے کول ہوویں پتہ لگ جاوی، کیہڑے حال پئی وقت لنگھانیاں میں۔ پچھے سچ بھنبھور دی ہوں ملکہ، دھوبن پئی مسکین سدانیاں میں۔ میری لکھ توبہ، میں تے ککھ وی نہیں، تینوں وڈیا پئی وڈیانیاں میں۔ وے میں کون ہوواں ثانی بنن والی، عربی پنلاں پاک لسانیاں۔ اوتھوں فیر جا کے محلاں دے وچ ستی اے تے اٹھاں والیاں دا قافلہ آ گیا تے نال خان پنل وی سوار۔ جس گھڑی سسی ستی نوں خواب آئی، اٹھ جاگ سسیے قسمتاں جاگیاں نی، غم جنہاں دے لائے نی آ گئے نی۔ بڑیاں دکھ مصیبتاں کٹ کے تے اللہ توڑ پچائے نی آ گئے نی۔ بھار مہنیاں طعنیاں لامھیاں دے جنہاں واسطے چائے نئیں، آ گئے نی۔ لکھ ای باغ اجاڑنا جنہاں تیرا آن ٹل کھڑکائے نئیں، آ گئے نی۔ اٹھ بیٹھی۔ جا کے ویکھیا تے اوہ خواب والا، اوہ دیوار والا۔ تے آہندی اے، خانا توں کسے وپار نے آیا، تیرا تے میرا وپار اے تے چل میرے غریب خانے۔ اگے اگے سسی لگی ہوندی اے تے پچھے پچھے اٹھ لگے ہوندے نیں۔ باغ وچ بلوچا جدوں پیر پائے، سسی ہسی تے باغ کرما گیا۔ باغ آہندا، اج ہسنی اے، فیر جو روونا ای، آؤنا ایہناں دا انج دا آ گیا۔ سیج وچھی، خان پنل وی بہہ گیا تے سسی وی بہہ گئی۔ تے نال دے جیہڑے اوہ چیم گوئیاں کرن لگ پئے، کریے کی، خان تے جان جوگا نہیں رہیا۔ تے جے خان نہ گیا تے بادشاہ سانوں نہیں چھڈنا، بادشاہ دا پتر سی۔ اک شرارتی بلوچ سی، آہندا، کیوں نہ جائے گا، میرے کول شراب اے۔ اوہنے شراب دی بوتل کڈھ کے تے رکھ دتی۔ ہن سسی وی پی لئی تے خان پنل وی پی لئی۔ آپی باہوش تے اوہنوں بے ہوش، بے ہوشی دی حالت چ اوہنوں کچاوے چ بنھیا تے فٹافٹ دھمیاں توں تھل پار کر گئے۔ سسی نوں ہوش آئی، اٹھی، سجے کھبے سرہاندی پواندی ہتھ ماریا، خان سیج تے نظر نہ آیا۔ اٹھ بیٹھی۔ کدی باغ دا بوٹا بوٹا بھالے متے کیتا اوس بکھیڑا، پر کی جانے بدبخت عظمت پٹھا گڑ گیا گیڑا۔ جیہڑی رات دی چھک سی اج رات رب آندی، دھمی دھمدی نوں پے پٹھ گیا، بہہ ٹھٹھ تے اٹھ اٹھال کے تتی کی جانا کیہڑی گٹھ گیا۔ جس گھڑی چار چمکھی بھال تھکی اے تے دل وچ پے گیا چور اے، سی سکے آکھے رب نہ کرے، کم بن گیا ہور دا ہور۔ ہن عشق، نہ سر تے چنی تے نہ پیریں جتی تے کھریاں دے نشاناں تے ٹر پئی۔ ماں نوں پتہ لگا تے ماں جس گھڑی آئی تے اوہنے آ کے روکیا تے سسیے، ٹر گیاں دے مگر نہیں جائیدا۔ تے ماں نوں آہندی، ماں، توں ماں ایں تے دعا کریں، اللہ کرے تے جاندی نوں ملے، اگوں جیہڑا ہن ہویا ای میتھوں دور مائے۔ طاقت نہیں رہ گئی گلوں ہلنے دی، آسا پیار دا پیا ای جمور مائے۔ اوہدے آؤندیاں ای غم مٹ گئے سارے، اوہدے جان والی گل بھلدی نہیں۔ اماں، پیار دا کوئی گناہ نہیں، ایہہ تے یار دا ہے ای قصور مائے۔ سہیلیاں پہنچ گئیاں، سہیلیاں وی ایہنوں روکدیاں نیں۔ سئیاں کہندیاں، سسیے غور کر نی، اٹھاں والے نہیں کسے دے یار ہوندے۔ ایہہ تے خانہ بدوش بلوچ سفری تے مرن راہواں دے وچ خوار ہوندے۔ جیہڑے اپنے آپ دے نہیں عظمت، کدوں کسے دے غمخوار ہوندے۔ دنے ویکھیا وچ بمور رہندے، دن چڑھدے تھلاں توں پار ہوندے، تے کنہاں دے پچھے لگ کے چلیے؟ تے سسی آہندی اے، تسیں بھلیو وانگ وہابیاں دے، کیتی اصل دی نہیں پچھان تساں۔ تہانوں کی پتہ میرے خان دی شان کی؟ بہرحال، سہیلیاں دا جواب سوال ہوندے نیں تے اوہ سہیلیاں کولوں ودعا ہوندی۔ سوہرے جاندیاں ووہٹیاں ملن جگرو، ملی سبھناں نوں وارو وار سسی۔ دکھ درد والے پینڈے پین لگی، سکھ چین آرام وسار سسی۔ محرم ملدیاں عظمت محروم ہوئی، ڈٹھا وس نہیں اوہ دن چار سسی۔ آئے اتھرو اکھاں وچ جذب کیتا، کر کے کن دے یاد اقرار سسی۔ تے سہیلیاں نوں آہندی اے، سنو نی سہیلیو، تے جاندی وار تسانوں میں گل کہہ جاواں، پکی دلاں دے وچ دھساویو جے۔ زہر کھا کے مرن قبول کریو، یاری نال بلوچ نہ لاویو۔ اوتھوں فیر اوہناں کولوں ودعا ہو جاندی۔ ہن جیہڑی جیہڑی شے اگے آؤندی اے تے اوہ پچھدی جاندی اے۔ تے جدوں فیر غماں دی ماری ہا سسی، ٹبے اڈ اسمان غبار چڑھیا، فیر رکھاں نال وجے ٹھا ٹھا سسی۔ اس تے شوہدی بے ہوش ہو کے تے ڈگ پئی۔ تے جدوں ہوش آئی تے طوفان جیہڑا آیا سی، اوہ کھریاں دے نشان جیہڑے سن اوہ مٹ گئے، جنہاں نشاناں تے جا رہے سی۔ اوتھے فیر ریت صاف کر کے جگہ تے خدا نوں خط لکھدی اے۔ کہندا جی خدا نوں خط لکھدی۔ کوئی ڈاک خانہ، کوئی تحصیل، اوہ ایڈریس لکھیا گیا، تحصیل حدیث، ضلع قرآن، باوسیلہ نوشو پاک، معرفت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، ڈاک خانہ قاب قوسین سدرۃ المنتہیٰ بالحق، تے پاس رب العالمین کو ملے۔ ایہہ جی ایڈریس تے ٹھیک ہو گیا۔ اوہ فیر نا، ہاں جی۔ اور جس گھڑی ایڈریس تے ٹھیک ہو گیا تے اگوں فیر گلے شکوے لکھن لگ پئی۔ عشق پنن دے پیچ انوکھے تے میں پیچ گئی وچ پیچاں۔ پیچاں دے وچ ایسی پیچی کہ مینوں ہیچ سمجھیا ہیچاں۔ کعبے وانگر دسدیاں نیں مینوں خان پنن دیاں کیچاں۔ سردار جے یار وکیندا لبھے تے جند ہوکے دے دے ویچاں۔ جند۔ کہندی اے، اوہنوں تختی اوکھو نالے بختی اوکھو، تکے رہی آں تھلاں وچ کھا ربا۔ ہتھیں باپ رڑھا کے مجھ تائیں، دتا دوس اوہدے ناویں لا ربا۔ وے ربا، سارے کم آپ ای کرانا تے ناں اگلے دے لا دینا۔ ہتھیں باپ رڑھا کے مجھ تائیں، دتا دوس اوہدے ناویں لا ربا۔ ڈبن گئی وی لئی بچا توں، دھوبی بھیج کے ول دریا ربا۔ اوتھے رہن دی بھال انا تینوں، دتا خان میرے متھے لا ربا۔ اوہ وی دے چاسا پاسا مار گیا، واہوا ڈاڈھے اہل وفا ربا۔ وے ربا، ہوویں کول وکھاواں میں پاڑ سینہ، سمجھ ساری جاتے ہوئے تینوں آ ربا۔ اوہ بندہ۔ نہیں، ٹوکو نہ یار، وچ گل جیویں دی وی پئی اینوں ہون دیو۔ وے ربا۔ جیویں دی ہوندی اے پئی ہون دیو گل۔ اچھا۔ ہوویں کول وکھاواں میں پاڑ سینہ، سمجھ ساری جاوے تینوں آ ربا۔ میرے وانگ جے لڑدی کدھرے اکھ تیری، تے ہوندا ستیاں یار جدا ربا۔ ایہناں جنگلاں وچ کرلاپ کر دو، باہواں سرے تے اتا ادا ربا۔ سندا کوک نہ کوئی فریاد تیری، سمجھ ساری جاندی تینوں آ ربا۔ واہ، واہ۔ سوں گئی میں تے عمر دی جاگدی ساں، میتھوں ہوئی اے اینی خطا ربا۔ توں تے جاگدا سیں، تیرے ویہندے ای لگ گئے غریب نوں دا ربا۔ سوں گئی میں تے عمر دی جاگدی ساں، میتھوں ہوئی اینی خطا ربا۔ توں تے جاگدا سیں، تیرے ویہندے ای لگ گیا غریب نوں دا ربا۔ نہ توں نال ہانی، رل کے چھیج مانی، رنو کسے دے مگر نہ جا ربا۔ وچھوڑا تے سانوں وے، کسے دا ٹر گیا، کسے دا مر گیا، تینوں کاہدا؟ ایہہ وی اوہی پیا روندا کہ ایہہ کینوں پیا؟ اچھا۔ اوتھے فیر جی سی۔ ہاں۔ اوہ جدوں کہ بڑے گلے شکوے کردی اے تے خدا فرشتے نوں آہندا پیا، اوہ عاشق اے تے بڑے گلے شکوے کردا پیا، تے جا اوہدی جان لے آ۔ اوتھے فیر فرشتہ سسی دی جان لین آ جاندا اے۔ ہاں، ہاں۔ ملک الموت خدا دے حکم سیتی تے لین سسی غریب دی جان آیا۔ اگاں ویکھ گیو سو بھل پچھاں، نظر ہور دا ہور بیان آیا۔ عاشق نوں ہتھ لان تے حوصلہ نہیں پیندا۔ اوڑک یاد پاک دا فرمان آیا کہ آیا تے میں جان لینا تے کھلو کیوں رہیا؟ ہتھ جگر تے رکھ کے اگاں ہویا، جدوں لین جند دا بیان آیا۔ قبض کرن لگا جدوں جان اس دی، سسی سمجھدی اے میرا خان آیا۔ چھیتی نال اکھ ہگیڑ ویندی، اگوں نہیں نظر یار گریوان آیا۔ غضب نال کہندی، ہٹ کون اے توں، میرے ول کی کرن کران آیا؟ کجھ پتہ ای میں امان کس دی، جیہدی صفت دے وچ قرآن آیا۔ اک نشانہ رکھیا۔ جی، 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 جی۔ آہندا، عزرائیل ہاں سسیے تے مینوں گھلیا رب نے ول تیرے، تے میں رب دا امر بجان آیا، تے سسیے تیری کنگ مکان آیا۔ سسی آکھیا، کون اے رب تیرا وے، توں جند کیہدی لیکھے لان آیا؟ جیہدا مال ای اوس توں منگ جا کے، لٹی ہوئی توں لین کی دان آیا؟ بتھیرا پھولیا، جان لبھی نہ، ٹر گیا۔ خدا ویکھ کے آہندا، جو ماڑا چنگا عیبی سوالی ساریاں دے ارے خالی نے تے دے ارے خالی آ گیا۔ یا مولا، بتھیرا پھولیا، کتے جان لبھی نہیں۔ ہویا حکم، جا پنوں دی شکل بن کے۔ اوتھے فیر پنوں دی شکل بن کے آؤندا اے۔ تے سسی آہندی اے، پچھان میں لیا اے۔ ہن توں میرے یار دی شکل بن کے آ گیا، ہن لے جا۔